میرے پیغمبر فرما رہے ہیں میری امت میں اج تواڈیاں نظراں تو اوجھل ہو جاؤں گا. میں تواڈا ہادی اور نبی 11 ہجری 28 سفر تک نہیں. میں تواڈا نبی اور ہادی قیامت تک. ہدایت دی ذمہ داری قیامت تک میں مخلوق خدا دی لے کے آیا ہوں. اج میں ظاہراً تواڈیاں نظراں تو اوجھل ہوں. میں تواڈی ہدایت دا بندوبست کر کے جا رہا. میں اپنے بعد تانوں بے ہدایتہ چھوڑ کے نہیں جا رہا. بہت مہربانی. یا رسول اللہ تواڈے بعد ساری ہدایت کون کرے گا؟ فرمایا ایک نہیں دو. کتاب اللہ، ایک قرآن تواڈا ہادی ہو. دوسرا وا اطرتی اہل بیتی، دوسری میری وہ اہل بیت جڑی میری اطرت ہوئے گی وہ تواڈی ہدایت کرے گی. اتھوں تک حدیث دا تعلق وصیت نال. اگلا حصہ حدیث دا ضمانت اور گارنٹی. ما ان تمسکتم بہما لن تضلوا بعدی حتی یرد علی الحوض. میں اللہ دا سلطان نبی وعدہ کر رہا اگر تسی ہدایت قرآن اور اہل بیت لوگے جتھے مر جوگے جہنم تو بچا کے میں جنت لے جاؤں. تواڈے ہاتھ سلامت بھائی، تواڈے ہاتھ سلامت بھائی. یک زباں حیدری ساؤنڈ والے بھائی تھوڑا جا آواز زیادہ کرنا. ما ان تمسکتم بہما، اگر تم تمسک رکھو گے ان دونوں کے ساتھ، لن تضلوا بعدی، تم میرے بعد گمراہ نہیں ہو. حتی یرد علی الحوض، چونکہ تھوڑا تمسک قرآن اور اہل بیت نہ لوئے گا یہ دنیا دی گمراہیاں تو بچان دے. تو ان حوض کوثر تے لے ونگے، اگے میں کھلوتا ہوں گا، تو ان پانی بھی پیواں گا، جہنم تو بھی بچاواں گا، جنت بھی پہنچا دیں گا. لیکن ہدایت لینی ہے قرآن اور اہل بیت. جڑا میرے پیش نظر حدیث دا جملہ ہے وہ ہے ثقلین، اور اس حدیث دا نام ہی حدیث ثقلین. میرے اہل سنت بھائی اگر سن رہے ہیں زیادہ توجہ. انی تارکن فیکم الثقلین، فرمائے میں اپنے بعد جڑے دو ہادی چھوڑ کے جا رہے ہیں وہ ثقلین نے. ثقلین دا معنی کیا ہے؟ ثقلین دا معنی ہے ہم وزن، وزن میں ایک جیسے، رائی دے دانے جتنا فرق نہ ہوئے، وزن برابر ہوئے. ثقلین، ثقلین تسنیہ دسی گئے بر وزن حسنین. حسنین ان اولاد نے جڑے خوبصورتی چک جائے ہوں. میں صدقے ہوں جی. بہت مہربانی جی، بہت مہربانی. جنہ دی خوبصورتی دا فیصلہ نہ کیتا جائے. میں لکھ باری. ثقلین بر وزن حسنین، ایک خوبصورت ہوئے تے حسن، دو اکو جے ہون تے پھر حسنین. یعنی جنہ دی مہربانی جی، مہربانی، جنہ دی خوبصورتی دا ویکھن والا فیصلہ ہی نہ کر سکے کہ زیادہ کیڑا خوبصورت ہے گھٹ کیڑا خوبصورت. خوبصورتی چ بالکل برابر ہون تے حسنین. چلو تسی جملہ سنے. میں تھوڑی جی تشریحاً ایک چھوٹی جی سطر تاریخ دی سنا دینا. خوبصورت ایک جیسے برابر، خوبصورتی میں ایکول، حسنین. تختیاں لکھیاں نے میرے بادشاہ نانے دے سامنے رکھ کے پہتے نانا دسو خوش خط کس دا زیادہ ہے؟ مسکرا کر دیں یہ لکھن والے حسنین ہوتے فرق کون واضح کرے؟ میں صدقے بھائی، میں صدقے بھائی. بہت مہربانی، اللہ زندگیاں دراز کرے. فرمیندے نے لکھن والے حسنین یا اللہ بہت خوبصورت نہیں، کمال خوبصورت نہیں. نانا زیادہ خوبصورت کون ہے؟ فرمایا بیٹا میں نہیں فیصلہ کر سکتا. کیوں؟ حسنین جنہاں دا فیصلہ نہ ہو سکے زیادہ خوبصورت کون ہے. اچھا تسی بابا جان کول چلے جاؤ، شہزادیاں تختیاں چاہیے والی ولایت دے سامنے. بابا یا علی جی بیٹا بابا فیصلہ کرو خوش خطی کس دی زیادہ ہے؟ جنہیں میرے مولا نے جواب دیتا ہے کلام الامام امام الکلام. مسکرا کے فرمیندے نے میں آقا و مولا تے تقدم کی میں کراں جیڑا فاصلہ نبی نے کیتا علی کی میں کرے. آئے ہائے ہائے.
میں اپنے آقا و مولا تے سبقت کی میں لے جا. ہون پتہ لگے میرا سنی بھائی اسی شیعہ علی نو زیادہ کیوں پڑھنے ہیں؟ اسی چوکھا علی نو تاں پڑھنے ہیں دنیا نو پتہ لگے جس محمد دا علی اتنا بلاندے اس علی دا مالک کتنا بلاند ہوئے گا، اس علی دا مولا کتنا بلاند ہوئے گا. مہربانی یار فرمائیں دن اچھا بیٹا میں بھی نہیں فیصلہ کر سکتا، جاؤ تسی اماں پاک کو لے جاؤ، تختیاں چاہ کے دوویں شہزادے ماں دے سامنے. ما ادراک ما لیلۃ القدر، اللہ دے دنیا کی سمجھے زہرا کون ہے، معدن عصمت حجاب قدرت. تختیاں سامنے رکھ کے دیں اماں نہ نانا دستے نے نہ بابا دستے نے، اماں بس ہن آخری حد تسی ہو، تسی ان کسے پاسے نہیں ٹورو گے. اماں دسو خوشخطی کس دی زیادہ ہے؟ کوئی پردے چ بیٹھی ماں جو ملا سمجھے گی. دوما تحریروں نو سیدہ چم کیا دینے میں ماں ہاں، ماں کے کیویں دساں خوبصورت کیڑا زیادہ ہے. میں تے ماں بیٹا میرے واسطے تو دوویں سونے لکھ دے. نہیں اماں بس آج فیصلہ کرو خوشخطی کس دی زیادہ ہے. سیدہ فرمایا اچھا بیٹا جے لازم میرے کو فیصلہ کرانے تو پھر کتاب والا لکھ دے بی بی پاک دے گلے چ ایک بہشتی موتیاں دا ہار ہے جی دے 7 دانے نا. سیدہ ہار اتاریا توڑ کے مٹی دے پھینک دے. فرمایا لو تختیاں رکھ دیو دانے چنو، جیڑا زیادہ چن گیا زیادہ خوش کھاتا. کتنی داد ہے بھائی، کتنی دعائیں. حسنین خوبصورتی میں برابر 3 دانے میرے بڑے بادشاہ چن لے، 3 دانے میرے بادشاہ حسین چن لے. سورہ یاسینی پڑھ دو نا فیہما جنتان، اس میں 2 جنتیں ہیں. یہ مطلب ہے جنت ایک نہیں، جنتاں 2 نے. کیوں؟ سردار بھی 2 نے، الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. جنت دے جوانہ دے سردار حسن حسین نے قسم خدا دی اس دنیا تے اگر کسے ایگزامپل ویکھنی ہوئے، جنت دا نمونہ ویکھنا ہوئے، کربلا ٹور جے ایک محرم چو نکلو تے علی دے دوسرے پتر دی زیارت ہو جے، ادھروں نکلو تے علی دے اس بیٹے دی زیارت آئے. یہی جنت ہے. ایک جنت دے وڈے سلطان 3 دانے چن لے، جنت دے چھوٹے بادشاہ 3 دانے، 6 دانے مک گئے، 1 دانا آخری رہ گیا. ادھے تے فیصلہ ہے خوش خط کس دی زیادہ. کتاب والا ہی نہیں لکھ دے سجے پاسو حسن ہاتھ بدایا، کھبے پاسو حسین ہاتھ بدایا. لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ انہی لکھے ہے. اجے شہزادیاں دے ہاتھ نہیں پہنچے، عرش نو زلزلہ ہے. جبریل جی مالک فرمائے سدرہ چھوڑ، کافوری پر مار کے موتی نو 2 حصیاں تقسیم کر دے. ہے نہیں حسنین؟ میں صدقے ہوں، میں صدقے ہوں تواڈے ہاتھ سلامت بھائی، میں صدقے ہوں. فرمیندے نے ہے نہیں حسنین، فرق کون کرو؟ خوبصورتی میں ایک جیسے برابر خوبصورتی حسنین. اس سے دے وزن تے ثقلین. وہ جڑے میں 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں وہ ثقلین. جی میں حسنین تسنیہ دسی رہے انہیں ثقلین بھی تسنیہ دسی. حسنین انہوں آدھے نے جڑے خوبصورتی چ برابر ہوں، ثقلین انہوں آدھے نے جڑے وزن چ برابر ہوں. حسنین دا مصدر حسن، ثقلین دا مصدر ثقل، سے کاف لا. ثقل کیا ہے؟ تسی دکاندار کول جاندے ہو کوئی چیز لین، مثال دے طور تے چینی دی مثال میں دے رہے ہیں چونکہ مٹھیاں مثالاں بندے اور نہ سن. یہ ایسی مٹھی مثال ہے جڑی شوگر فری ہے. سنن نال تے کچھ نہیں ہوئے گا نا. مثال دے طور تسی کلو چینی منگی ہے، میرے والے سنت بھائی زیادہ توجہ. دکاندار تو چینی پاک نہیں دے دے گا، وہ چینی شاپری پاک کے ترازو دے 1 پلڑے تے وٹا رکھے گا 1 کلو دا. وہ جڑا کلو دا وٹا رکھے ہے نا عربی زبان وچ اس نوں سکل آکھے گا.
دوسرے پلڑے تے چینی برابر کر کے خریدار دے سامنے این ترازو چاہ کے تولے گا، پلڑے بالکل برابر ہون، سوئی بالکل سنٹر ہی چوے، رائی دے دانے جتنا بھی فرق نہ ہوئے۔ عربی زبان اس برابری نو سکلین آکھیا گیا، آئے ہائے سکلین۔ تولن والا دکاندار نہیں، آمنہ دا لال ہے۔ انی تارکن فیکم سکلین، وہ جڑیاں دو چیزاں میں چھوڑ کے جا رہے ہیں وہ سکلین نے، برابر نے۔ یہ رسول سکلین کیوں آکھے؟ میں اپنے مقصد دے پہنچ گیا۔ قول الحکیم لا یخلو عن الحکمہ، حکیم دی گل حکمت تو خالی نہیں۔ یہ نبی سکلین دی کنڈیشن کیوں لائی ہے؟ وہ جڑیاں دو چیزاں میں چھوڑ کے جا رہے ہیں وہ سکلین ہر حوالے نال برابر نے، رتبے وچ بھی، مقام وچ بھی، کرامت وچ بھی، طہارت وچ بھی، تلاوت وچ بھی، نزول وچ بھی۔ چونکہ رجب دا مہینہ ہے، آج دو میرے بادشاہ دے ظہور دا دن ہے۔ سرکار امام محمد تقی علیہ السلام، صلوات بھیجو سارے، اللہم صلی۔ اور میرا باب الہوائے شہزادہ، فاتح کربلا، بقائے حسینیت، کربلا دی فوج دا سب تو بڑا بہادر، جس بغیر تیر تلوار دی جنگ کر کے دسے ہے ساڈا چھوٹا بھی علی ہے، ساڈا بڑا بھی علی، آئے آئے، جس دی خاموشی یزیدیت دی شکست بن گئی، جس نوکے سنان تے 36 شہراں چ بغیر بولے اعلان کیتا ہے جنگ نہیں ظلم ہے۔ یہ میرے دو بادشاہ دا آج ظہور ہے۔ یہ رسول سکلین کیوں آکھے؟ روکنا اپنے آپ نے، فضائل پڑھنا چاہتا۔ سکلین کیوں آکھے جی؟ رسول فرما رہے نے تو دکاندار غیر معصوم کو کلو چینی لے کے تول کے لینا تے تاں مطمئن ہونا ہے، غیر معصوم دے ہتھاں دی تلی تے مطمئن ہونا ہے۔ میں محمد قرآن اہل بیت نو سکلین کر کے تولے ہے، قرآن نو بداندہ کیوں رہے ہیں، اہل بیت نو گھٹاندہ کیوں رہے ہیں؟ آئے ہائے ہائے ہائے، میں صدقے ہوں، مہربانی۔ اے ہے سکلین۔ بہت شکریہ، تسی سنیا سونا تو میں جملہ آکھاں گا جی، سارے آخر تک حیدری، مہربانی جی۔ سکلین مجلس دے بعد پیغام ذہنی چ رہ جائے تو پھر مجلس ہے، داد تو زیادہ توجہ ہوئے۔ کسی ایک بندے تک میرا ایک جملہ پہنچ گیا، میں سمجھاں گا میں مالکان دی بارگاہ اپنے حصے دی ڈیوٹی کر دیتی، کرنا سی اتنی ہے جتنے جو گئے ہیں۔ آئی فون میں نے بہت پسند ہے جی، متن تو میں رکھے ہے، قسم امام دی من نہیں پتا سوائے سم دے دے کی سم پائی دی، او دے اندر کی ہے، او کی میں کام کردہ ہے، بیٹری دے نہیں پتا کتھے تے قدم دی تے جی میں تھے کھلو کے آئی فون دے بارے لیکچر دینا شروع کر دیا، میں تے ککھ نہیں جاندہ۔ امام حسین دا کرم جی اسی انہاں دے بارے گلاں کرنے ہیں جنہاں دے بارے اسی جان دے کو نہیں۔ جا اے ساڑھے بخشش دے بہانے نہیں، پھر بھی اسی اتنے ہی کرنا ہے جتنے جو گئے ہیں، وہ ساڑھیاں سوچوں تو بھی بولاندن ہیں۔ ہنجے مولوی واڑا لائیاں نے جی، اچھا ودا کے نے، تو مولوی من علی دی حد دسنا، پھر میں وداواں تے میرا گربان پکا۔ مہربانی جی، مہربانی جی، مہربانی۔ سکلین یا علی، سکلین برابر رتبے وچ بھی۔ اگر قرآن دی تلاوت عبادت ہے تے پھر سکلین تائیں اہل بیت دا ذکر بھی عبادت ہوئے۔ اگر قرآن دیاں 17 ویکھنا عبادت ہے تے پھر سکلین تائیں انہاں دا چہرہ ویکھنا عبادت ہوئے۔ جے قرآن دے قریب نجاست نہیں آ سکتی تے برابر تائیں نے اہل بیت آئے ہائے۔ جے قرآن نو نجس ہاتھ نہیں نہ لا سکتا سکلین تائیں نے حرامی انہاں نو نہ مننے ہیں۔ آئے ہائے، میں صدقے ہوا، میں صدقے ہوا، میں صدقے ہوا جی۔ چونکہ نزول معصومین دا مہینہ جی، بے سے سوشل میڈیا تے جمدے نے یا نازل ہوندے نے، مجال کروڑ مجال،
کیا پدی کا شور. مولوی خدا واسطے حیا کر. ہاں اے میں ممبر تے آ کے ہے وہ مخلوق محمد و آل محمد اللہ نہیں مخلوق نے لیکن ملا تیرے میرے جے نہیں جی میں توں جمنے میں جملہ آکھاں جی ڈاک آ گئی مالک دی ڈاک آ گئی تہاڈی امانت ہوگی جتھے مولوی توں جمے اتھے 40 دن سجدہ نہیں ہوندا جتھے اے آ جان ادھر منہ نہ کریے اللہ سجدہ قبول ہی نہیں کردا. میں صدقے ہواں علی حق علی حق علی بولنا بھائی حیدری. جڑا جملہ میں انتظار ہی چاہو خدا کرے میں ڈیلیور کر لوں. سکلین برابر. یہ نبی کیوں آکھیا سکلین؟ نبی نے پتہ ہی بیسا ہونیاں نے جی جمدے نے جی نعوذ باللہ. خبردار اپنے معیار تے آل محمد نہ تول. گندے نطفے دی پیدائش کو جا نور علی نور کو جا. اپنے جا کے آسنا کر. سکلین رسول کیوں آکھیا ہے؟ خدا کرے جتنی میں محنت کر رہے ہیں جملے واسطے. جمدے نے نازل ہوندے نے بیسا چھوڑ دیو. رسول کی آکھیا ہے سکلین. نبی رولے مکا کے گیا ہے کلمہ رسول دا پڑھ سنی ہے شیعہ تراوی والے ماتم والے تیرے فرقے نال بحث نہیں. آ قرآن تے ہاتھ رکھ کے من دس دے نبی پیادے نے دووے برابر جے سکلین جے قرآن اور اہل بیت. پڑھ مولوی کلمہ تے نبی نو حاضر و ناظر رکھ کر کے من دس جے قرآن دیاں آیتاں دنیا تے جم کے آئیاں نے آل محمد جم دے نے جے او نازل ہے پھر سکلین تانے اے بھی نازل ہوئے. ہائے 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 میں صدقے بھائی بہت مہربانی بھائی بہت مہربانی بھائی. سب تو چھوٹی سورت دا نام ہے سورہ کوثر. کی اجر دے سکتے ہو جی؟ کتنا بدلہ دے سکتے ہو؟ قرآن دی سب تو چھوٹی سورت دا نام ہے سورہ کوثر. جے سورہ کوثر جمی ہے تے پھر آل محمد جم دے نے تے جے سورہ کوثر نازل ہے نا پھر سکلین تائی نے سیدان دا علی اصغر بھی نازل ہوئے آئے. تین کی ساکھیا کلو نام ہی صرف 14 آمدے نے. کلو نام محمد تو مراد صرف 14 نہیں یہ سارے ہی محمد. اپنے تے قیاس نہ کر آل محمد یہ کیویں دنیا تے آئے. غسل ولادت ضروری ہے تیرے میرے واسطے. دنیا تے آویں تے پہلا غسل ولادت ہے تاں ہاتھ لاؤ چمو شمو لیا قرآن سر تے رکھ دینا. میں ایک کعبے ٹوٹی لگی آئی بولو یار میرے نال جڑے نہیں پہ بول. سیاست کتب اربع تک میں زامنہ حسین دنیا تے آیا تے رسول ویکھے دائی دے ہتھاں فرمایا اورے لیا اس کہ بادشاہ جی میں غسل ولادت فرمایا خبردار غسل ولادت والے نوں دئیدا ہے اے میرے جیا محمد ہے. میں صدقے ہوں سکلین برابر رکھنا برابر ہی. یا قرآن بھی جم کے آیا تے یا خال محمد بھی نازل. اچھا چلو لائی مجلس جا رہی ہے جی کسے حقدار تک میرا جملہ پہنچا. ساڈے اور اہل سنت بھائیوں چ چھوٹا جا اختلاف ہے. بہت جی حدیث سکلین اسی بھی منیا نبی قرآن اور اہل بیت چھوڑ کے گئے نے لیکن اہل بیت تو مراد صرف مخصوص افراد نہیں جیڑے جیڑے اتھے موجود نے سارے دی سمجھ آ رہی تھا. انج گلاں تو ساری آمدیاں نے تسی بول دے شول دے کوئی جی سارے ہی اتھے جڑے رشتہ دار نے صحابہ کرام ازواج مطہرہ سارے ہی اہل بیت نے. لو جی میں ایک جملے چروڑا مکان لگا. لو ٹھیک ہے جناب کل پھر میدان معاشر نبی دے متھے لگنا ہے. دنیا تے 4 دن گزر جائے دی جڑا 3 ٹائم کھاندا ہے او دا بھی دن لنگدا ہے جڑا روزے نال ہوندا ہے دن گزر جانا ہے دنیا مک جانی ہے. ایک دن فیصلہ ہونا ہے مالک یوم الدین دی بارگاہ.
اللہ رسول خدا دا آخر شکلین نے برابر نے کدے نال قرآن اور اہل بیت برابر نے جنوں اہل بیت بنانا ہی نا پھر ایک وٹا قرآن اے رکھنا ایک پاسے دوجے پاسے انہوں رکھنا ہی جڑے قرآن نال وزن پورا اترے آئے آئے میں صدقے ہوں جس نو اہل بیت بنانا ہی بنا جی میں قرآن دے نزدیک نجاست نہیں نہ آ سکتی پھر اہل بیت نے یطہرکم ازل تو ابد تک پاک ہوں تعرف الاشیاء بے ازدادہا چیز دی پہچان ہوندی اس دی ضد نال دن نہ ہوندا جیسے رات نہ ہوندی دن رات اندھیرا اجالا روشنی تاریکی آگ پانی بلندی پستی یعنی پستی تائیں جو بلندی ہے رات تائیں جو دن ہے چیز دی پہچان ہونی ہے ضد نال قرآن پاک ہے تے پھر شکلین اہل بیت ہو سکتے نے جڑے ازل تو ابد تک 24 گھنٹے پاک ہو لے ہون مولوی کو پوچھیں نبی باقیاں دے بوئے بند کرائے نے علی دا بوئے مسجد کیوں کھلا رہا ہائے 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 مہربانی بھائی جڑے بول دیو تو اڈا احسان ہے جنہاں دا گھار اور مسجد ایک جیسے ہون انہاں دا نا اہل بیت پوچھیا بھی یہ صحابہ کرام یا رسول اللہ اسی تے بند کر لے جے تے علی کو نہیں جے کیتا فرمایا علی اکھی دے سنو جے دا کھلا ہی رہے سرکار جے 11 اٹا کونی تے ساڈے بچے نے اسی بند کر دینا فرمایا اللہ کیا کھلا رہے انہاں کہ یا رسول اللہ پھر ساڈی تے مجال نہیں گھر جانا ہے تے پھر ساڈیوں ٹبریاں ساڈے نال پیسہ کرنیاں نے ساڈے بند ہوئے نے تے بطول دا کھلا ہے تو یا رسول اللہ پھر گھروں بندہ تنگ ہوئے تے عبادت دا بھی کوئی سوال ٹینشن ہو جاندی تے ذرا انہوں نے سمجھانا ہے تسی تے پھر بہتر جان دے تو اڈے گھر تے 9 تو 11 نے نا جی تے وہ گھر والیاں نوں کی پھر دسی انہاں پھر جاندیاں سانوں تانے دینے نے ویکھاں اپنے بند کرائے او دا کھلے تے یا رسول اللہ پھر کی وجہ کی دسی ہے فرمایا میں نہیں آکھے اللہ ہی آکھے کھلا رہے جی وجہ فرمایا اللہ کہ متے انہاں ویڑیاں وچوں قدرے کوئی اس ویلے نکل آوے جس لے مسیح آنا منع ہوئے بعضی دفعہ حالت ایسی ہوندی مسجد بندہ جا سکتا ہے بعضی دفعہ منع ہوندے نہ جا تے حالت ایسی ہوندی تے اللہ دے متے کرے بھول بھولے کھیا انجے منہ چاہ کے واڑا بند کرا دے تے مالکو ادھروں بھی تے کوئی نکل سکتا ہے نا فرمیندے نے ان کو مرجسا او 24 گھنٹے ہی پاک ہوندے نے ہائے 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 میں صدقے ہوں جس نو اہل بیت بنانے نا ایس معیار تے لیا بنے جی میں قرآن 24 گھنٹے پاک ہے نا پھر دوجے پاسے اہل بیت انہوں بنانے نہیں جڑے 24 گھنٹے چیز دی پہچان ہوندی ضد نال طہارت دی اپوزٹ کی ہے نجاست پاکیزگی پلیتی اے پلیت چیزاں کیڑیاں کیڑیاں پھر پتہ لگے پاک کی ہے کائنات دیاں نجاستاں کٹھیاں کرو تے 3 بن دیاں نے بت پرستی شراب شرک اگر قرآن تے نظر جلاؤ باقی ضمنی نجاستاں مین نجاستاں کٹھیاں کرو تے 3 نے شرک شراب بت پرستی لیا جنوں بنانا ہی اہل بیت آئے ہائے مہربانی بھائی اللہ تواڈے ہاتھ سلامت رکھے جشن ہو گیا جی جشن ہو گیا اے جشن ہے کہ میں تے جشن پڑھ گیا جس نو بنانا ہی اہل بیت جی سارے ہی آن تے سارے ہی آن لیا کر لنگوٹا اینا تروں تو پاک ہون نہ بت پرستی دا سجدہ ہوئے نہ شرک دا دھبا ہوئے نہ شراب دی چھٹ ہوئے جے اجے نہیں تسلی تے میں بھی کھا دینا ایک بادشاہ دا دربار آئی او دے پتر شراب پی لے آئی کسے بندے جاگ شکایت لائی بادشاہ سلامت شراب دی سزا ہو سکے کوڑے ہو سکے جے تیرا پتر پیوے تو ہو سکے انہوں بھی کوڑے ہو سکے انہیں پی لیا لیا او پیتی یا ہو سکے ابا تھوڑی جی پی لئی ہو سکے لیا انہوں کوڑے مارو آئے آئے
اس اعلان کیتا ہاں بھائی اس کالا جا جلاد ایک رکھیا کوڑا او دے ہاتھ جو سکے مارو اس نو ہو سکے بکھ لو گناہ کیتا تے چوڑ بج گئی ایک مہربانی کریں کوڑے او دے کول مروائیں جس آپ نہ پیتی ہے توڑے ہاتھ سلامت بھائی توڑے ہاتھ سلامت بھائی اللہ توڑے ہاتھ سلامت رکھے اس کولوں اچھا بولو حیدری تے جس 5-7 پیک آپ لائے ہو سوچوا کھا کے او دے کول مروائیں جس آپ کیتے گناہ ٹھیک ہے پھر میں شرابی ہوں تو مارا نہ تو شرابی نہ نہ تاریخ تو باہر ہیں تو میرے گرمان پکڑنا گھر دے کونے چھپ کے میں گل پہ کرنا چوک تے لوڑ تے گل کر رہے ہیں نہیں پوچھ میرے تے اپنے پڑھے لکھے مولوی کو پوچھ لی سارے اندے منہ تھلے ہو گئے انہوں نے کہا کون مارے میں غازی دے علمہ دے درمیان کھلوتا ہے ذاکر میں بعد ہی چاہ سید میں پہلے آئی لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ سارے دے منہ تھلے ہو گئے علی علیہ السلام نکے جے حسن دا ہاتھ پکڑ کر اے لے میرا پتر کوڑے مار نہ تو پیتی ہے نہ تیرے نسل ہی چکا دی کسے پیتی نہ تیرے خاندان ہی چکا مہربانی جس جسن اللہ صلی اللہ محمد وعلی محمد وجل فرج عالم جس جسنو ایس واسطے نبی آکھے سکلین جنو بنانا لے بیت وزن دا قرآن نال برابر کرنا جناب شبلی نمانی رحمت اللہ علیہ سنت بہت بڑے عالم نے انہوں 2 کتابیں لکھی ایک الفاروق ایک سیرت النبی 2 ہستیاں نال انہوں نے عشق کیتا ہے پیار کیتا ہے اپنی زندگی ایک خلیفہ دوم نال ایک آمنہ دلال نال دوان دی شانے ایک کتاب لکھ دی سیرت النبی جو پڑھنے لگا مجھے نبی پاک دی رحلت اور وفات دے بعد ایک قبیلہ مدینے دے قریب رند آئی انہاں دا جھگڑا ہو گیا وہ 2 قبیلے دے 2 گروپ آگے مدینے عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہوئے انہاں کہا جی تسی صحابی بھی ہو خلیفہ بھی ہو ساڑھے چروڑا پہ گیا ہے ساڑھا قبیلہ جنگ تے اتر آئے تے اسی فیصلہ توڑے تے لے کے آئے ہیں تسی آئی وٹنس اس بات دے انہوں کہا پوچھو انہاں کہا جی ساڑھے قبیلے دا کچھ گروہ آدھے نبی دا سایہ ہائی کچھ آدھے کوئی نہیں تے اسی چونکہ ویکھے کو نہیں تے تسی ویکھے نہیں توڑے تے سانی یقین ہے تسی دسو جی سایہ ہائی یا کوئی نہیں عثمان بن عفان آکھا کوئی نہیں فرمایا میں بالکل نال رہا نبی پاک دے سایہ آئی کوئی انہاں آکھا جی پھر مک گئی گل توڑے تے جیسے فیصلہ کیتا ہے وہ جڑے آدھے انہا ہائی انہاں آکھا جی سان دلیل دیو اللہ سایہ بنایا کیوں نہیں فرمایا دلیل سن دلیل پھر مثال دے دی سمجھان واسطے انہاں کہا جی مثال دے طور تے اگر نبی پاک ٹر رہے نے سایہ ہوندہ سورج ہوندہ پیچھے تو سایہ ہوندہ تے کتھے ہونا آئی عثمان بن عفان آکھیا اللہ اس واسطے سایہ نہیں بنایا کہ اللہ دا پیار ہی نبی نال اتنا ہی اللہ برداشت ہی نہیں کردہ میرے محبوب تو اگے گے میرے محبوب دا سایہ بھی ہوئے تھا یعنی اتنا بھی خدا برداشت ہے کہ میرے محبوب تو کہ سایہ بھی ٹورے تو میں اللہ برداشت ہے انہاں کہا چلو اگے والی تے گل سمجھ آ گئی اگے نہیں ہوندا تے سورج سجے ہوئے یا کھبے ہوئے سایہ برابر تے ہو سکتا پھر تے اگے جان دی لاجک ہی کوئی نہیں انہاں کہا جی اللہ اے بھی برداشت نہیں کرتا کیوں فرمایا اللہ دے میری محبوب دی توہین ہو جائے گی اگر میرے محبوب دے برابر دا سایہ بھی ٹورے تھے خطیب آل محمد کی بلا زیدی شاہ مرحوم درجات دی بلندی ہوئے نہیں انہوں دا جملہ ہے اردو خطیب انہوں فرماندین پھر مولوی سو جس کا سایہ اس کی برابری نہیں کر سکتا اس کا ہمسایہ اس کی برابری آئے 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 میں صدقے ہوں محبوب دے برابر محبوب دا سایہ بھی ہوئے فرمائے میرے کل برداشت
انہاں آکھا جی اگے بھی سایہ نہیں سجے کھبے بھی ٹھیک ہے تے جے سورج اگے وے تو سایہ پیچھے تے ہو سکتا ہے اللہ ہی بنا دینا جس لئے سورج اگے ہوندہ تو پیچھے سایہ ہوندہ عثمان ابن عفان آکھا وہ بھی نہیں ہو سکتا انہاں آکھا جی کیوں انہاں آکھا جی نبی اگے وے تو پیچھے اسی صحابی ہوندے اللہ بھی برداشت نہیں کردہ کہ سایہ محبوب تے کوئی صحابی بھی پیر رکھے زد کریں گا زد لے کے ٹور جائیں گا قبری فیکٹریاں تیریاں چوکھانیاں نے کفنوں تے جبیں کوئی نہیں برادری تیری چوکھی ہے سکا پتر نہیں قبری جا سکتا محلے دی مسجد دا مولوی کیڑے باغ دی مولی آ امام حسین دی مجلسی بے کہ میرا سنی بھائی فیصلہ کر تیر نال 2 نمبری پیا کردہ ہے مولوی جڑا دے سارے کو جین دے سارے اہل بیت نے رسول سکلین کیوں آکھے میں دساں اصحابوں نے جڑے نبی دے سائے تے پیر نہ رکھن اہل بیتوں نے جڑے نبی دے مونڈیاں تے کھیڑ دے ہائے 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 میں صدقے ہوں میں صدقے ہوں اچھا بولو حیدری اللہ زنیہ دراز کرے بہت مہربانی اللہ صلی اللہ محمد اے جڑا تاج کمپنی قرآن چھاپے جے اے نقل ہے اے جڑا چھاپے ساڑھے گھرانچ مسیطاں میں ساڑھیاں گھرانچ موجود ہے نا اے اصل دی اے جڑا پیادہ نقل بنانی بدت ہے اصل قرآن لب ہم مولوی اصل کی تھے آؤ قرآن تو پوچھو قرآن تیری اصل کی تھی بسم اللہ الرحمن الرحیم فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ اصل قلب مصطفیٰ جڑا قرآن دی نزول دی اصل جگہ ہے وہ میرے نبی پاک دا دل ہے اتھو نکل کے زبان رسالت آیا زبان رسالت تو ہوا دے دور سے سفر کیتا صحابہ کرام سن کے اپنے ذہن اچ محفوظ کیتا پھر گتیاں تے پتیاں تے کپڑیاں تے پھر ڈیویلپ کر دیا یہ اولاد آدم چھاپے بن گئے پھر تاج کمپنی چھاپ کے سن دے دیتا اصل ہے قلب مصطفیٰ سینہ تھلے منڈے آئے ہائے ہائے میں صدق اس تو آسان طریقہ کوئی نہیں میں کی کرانا میں اتھو تک چلا جاؤں جتھو تک اس تمہیں آسان ہو خاطب الناس علی قدر یقولہم رسول فرماندے نے جتھوں دے وچ کھلوتے ہو اتھوں دی ماحول دیاں گلاں کرنا میں لکھنا اقبال شاہ غیر معصوم 1400 سال دے بعد حقی گناہگار بندہ بسم اللہ الرحمن الرحیم میں گتے تے لکھ دینا آؤ وضو کر مولوی ایدو تے پیر رکھ توبہ وہ ایدے تے پیر رکھی دے جی نقل ہے حسنا قرآن دیا ہے تھی باہمیں نقل ہے اچھا میں کہ چلو مولوی صاحب تو اڈی چتنی اوقات نہیں صحابہ کرام نو لے لو وڈے تو وڈا صحابی انہاں بسم اللہ لکھی دے تے پیر رکھ دے مردہ مر جے گا صحابی بسم اللہ تے پیر نہیں رکھے گا انہیں آنا میرے تو عمال ضبط کرانے نے میں تے کنڈ کر کے ٹوران تے دائرہ اسلام تو خارج ہاں کتنی داد دے سکتا لاہور میں کتنی دعائے جیڑا نقل قرآن نو کنڈ کرے او دائرہ اسلام تو خارج ہے اہل بیت نو آدینی جیڑے اصل قرآن تے پیر رکھ کے کھلوتے رہے نہ خدا نہ راضی نہ مصطفیٰ میں صدقے ہوں سکلین اس واسطے سکلین آکھے قرآن نو ودائینا اہل بیت نو گھٹائینا اگر دنیا اس خاندان نو سمجھ دی تلی دیاں دہیاں بازاراں چنو اپنے دیا سمجھ کے نہ مار دے رہے اس ساڑھے جائے نا لباد بشریت چاہ گیا اس روپ اچ کونا تیریاں سوچاں تو بلند اس روپ اچ کو ہور ہستیاں کون کوئی پتہ نہیں کون دنیا دی مستور ہوندی مر جاندی 9 بھیراواں دیاں لاشاں نے تے پوچھ دی پی قاتلاں کول وین کر لاں یہ کون
بھرا دی لاش ویکھ کے بہن نو ہوش ہی کوئی نہیں انہیں جان کے گزاریاں نے قسم اللہ پاک دی جان کی نہ گزاریاں نے تسی ہسٹری پڑھو نا جی جغرافیائی حوالے نال جتھوں بطول دیاں دیاں نو قید کیتا نے اتھوں لاشاں اینج نے کوفہ اینج نے یہ جان کے بیبیاں پاکاں نو لاشاں دے وچوں لے کے گزرے مقصد کی مر جان گیاں منتاں کرن گیاں بھراواں دے ٹکڑے وے کیا کھڑیاں چلو اسی بیعت کر لینیاں گزر گیاں علی دیاں دیاں کتے حرام زادے ویکھ دے رہے ہاتھ ہیں بجے نے این کر کے ویکھ دیاں نے پہ گزر گیا پچھوں بغیرت آواز مارے سجاد روکو روکو ذرا انہاں نو کوئی کہ وین کرن لے کے وین یعنی اگے نہیں ویکھیا تے ہن ویکھاں ترس نہیں ظلم تے اکو ہی کرنا جے چوکھے نہ کرنا میرے امام فرمایا منیاں جائیں گا وہ پیدل نے کہ وین کر لو کی میں قسم چاہواں گا ایس تو بڑی کوئی قسم ہے میرے کو میں فراڈ کرانگا جھوٹ بول کے اپنی جد نال فراڈ کرانگا میں صاحبان مقاتل لکھے جلے آکھے نا ایک ایک وین کرنا نے تے کر لو اجے اٹھ نائن بیٹھے عرش دیاں شہزادیاں جان پئیاں او میں صدقے ماں سدرا نشین بی بیاں جان پئیاں پتر علی پتر دی لاش تے بھرا علی بھراج دی لاوا تے اے بھی یہ کہ ایک ایک وین کرنا تے جلدی کرنا علی دی ولیت ہی 72 دی ماتمدار شبیر دے سجدے نو سجدہ بنانا لی 9 بھراواں دی موت دی مکی ٹر دی اتھے آئیے جتے مہر نبوت دا سوار 9 ٹکڑے تقسیم حسین اگر اس دنیا داریں تے ہو جی بہن میں وکھا نا اگر وہ تیرے جان تے میں بہن وکھا دے کوئی مثال وکھا دے 9 ٹکڑے بھرا دینے تے باقی لاشاں میرا مانی سدھی ٹر دی شبیر دی لاش تے آئی فرمائے رون دا ٹائم کوئی نہیں وین ایک کوئی ہے تے اسی چوکھے نہیں کرنے کیوں اگر میں اور زیادہ وین کیتے تے نہ بہانے نال سجاد نو مارنا تے حسین میں اپنی نسل مکائیے تیرا سجاد بچان واسطہ میں کوئی نہیں چوکھا رونا وین ایک کے تے لاش بات کرے 10 میں تیرا کیڑا وین کرے میں تن کی آ کے روما ایک وین کرنا ہے نا چوکھے تے کرنا ہی کوئی نہیں ایک کرنا ہے لاش 72 وین ایک کہ آج میرا امتحان ہے حسین تیرا محاذ مک گیا میرا شروع ہو گیا میرے محاذ دا پہلا تے اوکھا پر چاہی وین ایک کرنا ہے 10 کی دا کرنا ہے آج میں تیرا کراں عباس نو چھوڑ دیا عباس دا وین کراں علی قاسم نو چھوڑ دیا علی قاسم دا کراں علی اکبر نو چھوڑ دیا تسی میرا خون ہو تسی بنو ہاشم ہو میں کریمہ ماں دی دیا ساڑے کرمان دا حق کے پہلے بندہ ہے سیدہ نو چھڑ کے میں امتیاں دا وین کراں حبیب دا پہلا وین کراں جام دا کراں کیس دا کراں ہور دا کراں سعید دا کراں سوچی پہ گئیاں ایک وین لاش 72 کدہ وین کراں میں نہیں سمجھ سکتا ایڈے سونے ماحول ہی تو جمعہ شیعہ ماں دی جھولی چیوں تیری ہائے نہ نکلے دسو حسین وین کدہ کراں فرمائے اکو کرنی تے میں منت پیا کرنو میرا بھی نہ کریں عباس دا بھی نہ کریں اکبر و قاسم دا بھی نہ کریں جون حبیب دا بھی نہ کریں تے فرمائے کدہ کراں فرمائے 9 میلہ تو باہر ایک بے وارث جوڑی دی لاش مرحبا تیری ہائے تو قربان جا ایک وین پتران دا کر میں صدقے ہوا شانتے صبح دا کسے نہ کسے وین کیتے او نو محمد دا تجھے تڑی کیتے ہی کو نہیں کسے فرمائے نا حاجرہ نہیں میں زینب ہاں صدقے نو نہیں رونا ہوتے تیرا صدقہ کیتے ہے نا ہوتے جس لئے او نو محمد دے بابے میرے ہاتھ بائیں پڑھائیاں نے نہیں دی عبداللہ بن جعفر تیار میں ناکھی میں پتر بنا کے نہیں پا دیندہ آلیہ تیرے ویر دا صدقے سید صدقیہ نو رون دے کو نہیں رونا پہ میں تیرا وین کرا گی ایک وین ہے تو تیرے ہی
ਤੂੰ ਦੱਸ ਆਪਣੀ ਪਸੰਦ ਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਰੋਵਾਂ। फरमाया अम्मा दी जाई फिर इको करना ही तो मेरा ही करना ही, फिर मर्जी का कर ले। फरमाया कदी भैन दी मर्जियां मुक्कियां नहीं। कोई रोन देवे क़यामत दा सूरज ताड़ा वे साडे ते वैल मुक्कण ही ना। एक टाइम थोड़ा है ते इको वैन है, दस ना तेन की आके रोवां। फरमाया अम्मा दी जाई फिर इको वैन करना ही ते बिरा ते गरीब तू गरीब ही होवे ते बहन दी लाश ते खलो के वैन करके दियो लोगां मेरा बादशाह मर गया। मजदूर बिरा मरे ते बहना दिया ने मेरा शहनशाह मर गया, और मेरा कायनात दा सुल्तान मर गया। मैं ते कायनात दा वाकई सुल्तान हाँ, मैं ते अरशद दा शहजादा। आख ना ओ मेरा नवाब हुसैन किवें ना तू हाय करें जे आखे ना नवाब करके रो, कड़ियां ले हाथ सामने करके दी हैं हुसैन नवाबां दियां बहना हैं जिवें मैं तेरी लाश ते बदे हत्थां नाल आईयां। हाय ओ मेरा पुत्रा मोह अजे वैन पूरा नहीं किया तेन उठा लिया। मेरा ले सुनो तो भाई रोन मुसाहिब सुन के नहीं होता, महसूस करना जी फीलिंग का नाम मुसाहिब। महसूस करोगे तो फिर मुसाहिब, इंजे सुनोगे तो फिर तो नहीं ना। मैं जनाब को फीलिंग टच करना चाहता। 5 बहना हो ते एक बिरा हो, अल्लाह ना करे 5 का इकलौता ना मर गया, लेकिन तकदीर का पर लगदे ढिल नहीं लगती। जिसले इकलौता 5 का मर जाता है तो जिस जनाब जनाजे का ऐलान कराया है फिर मखसूस बिरादरी के बंदे जनाजा चढ़ जाते हैं। तो जिसले भैनों को वेड़े चों 5 को विराह का जनाजा लेंदे सौखा लगता। बोलो एक बारी महल्ला हल नहीं जाता, 5 का इको है। उधरों ऐलान हो जाता है 4 बजे जनाजा है, उधरों बंदे इकट्ठे ने, शहरी माहौल है ते घंटा घंटा जनाजा लेट हो गया। बंदे गल्लां करते यार 4 बजे का टाइम दिता ने की बनया। वो आदे ने यार तो नहीं पता 5 का इको ही आई। गया चाण जनाजा उन्होंने वाल खुले वो यार थोड़ा जा रो लैन दे उन्होंने तो इको ही की आई। आ मेरा सुनी भाई मैं दसा क्यों रोने तू 5 बहना को बिरा का जनाजा चाहना आवे ते औखे अचानक घंटा घंटा लेट हो जाता है। लिया कुरान मेरे सर ते रख ले, 9 फिरावां दे जनाजे पे रहे ने ते बहना शाम टुर गई। सिर्फ मैं इतना दस दे बहन बिरा का जनाजा छोड़ के किवें जावे। सौखियां गईयां ने कलेजा मुंह नूं आउंदा सैयद आवे किवें बनाई इन्हां सैयदादियां नूं मार मार के उठा ते नहीं तेन यकीन मेरे ते मैं किताब मक्तल विच विखा देना। 4 सालां दी हुसैन दी मासूमा दी रावी है। फरमांदे ने उस वक्त तक गंजे शुहदा चों कोई मेरी मां फुफी नहीं उठी जब तक उन्हां दे लिबास दे रंग तब्दील नहीं हो। इन्हां मारे रसूल दी गल गैरा नहीं मारिया, मुसलमान ना मारिया, ओ जुमे दियां नमाजियां मारिया, ओ कुरान दियां कारियां मारिया। करबला तो लेके शाम तक। चलो इत्थे मैं क्वें करा, मैं ज्यादा पढ़ गया, मैं बहुत ज्यादा पढ़ गया। शायद मेरी अपनी इबादत हो रही है। हरीस लोग लालची लोग, पता नहीं जिंदगी दी आखिरी हो आंसू आ रहे ने तो मैं थोड़ा जा लंबा हो गया। इत्थे क्वें करनी मर जाती है बहन, फिरा दे कातल नाल बोलना गवारा नहीं। फितरत नेचर है, शिया दी है बहन, सुन्नी दी, अमीर दी, गरीब दी, मुस्लिम दी, काफर दी। बहन भिरा दी फीलिंग अल्लाह फितरत इको जी बनाई। ये बहन दी फितरत है जनाब, मर्दी मर जाएगी भिरा दा कातल नहीं वेखी। साडे इलाके च कत्ल हो गया ही, रात के अंधेरे च कत्ल हो गया, पता कोई ना लगे, ओदा जनाजा पढ़ लिया। कुलो ते बंदे बैठे ते बंदे परेशान, यार बेजरर आदमी है, दुश्मनी दी कोई नहीं, मारन वाला कौन है। एक दूजे ना खड़ कत्ल छुपदा नहीं, एक दिन पता लग जाना है। बैठे बैठे कुलो चाहिए बंदे बैठे थे, कुछ खलो गया। उस आख्या भी जितने बैठे हो गल मेरी गौर नाल सुन लैनी, फिर फैसला करना चाहिए। न समझो मैं कोई नहीं, कातल मैं। बंदे तू कातल है, उस आख्या जी गल मेरी पूरी सुने। दुश्मनियां ना मैं इतला ही मेरा दुश्मन आ रहा है, भुलेखे च मैं मार बैठा तो पता लगे बंदा गलत मरी गया।
اس آخیا مریویا میرے کولوں ہے تے بے گناہ مریویا، قاتل میں ہاں تے میں بھول گیا، جنازہ بھی تو میں پڑھے، کل بھی آیا کلو بچ گیا، اگے میں کلا ہوتا رہا، اج میں بیٹھا بیٹھا، اج میں دیاں لے اج میں بڑا خاندان لے، مجرم میں ہاں تو ہوئی غلطی، اگر میں معاف کر دیو تو میں دیاں میرا لے، اگر مار دیو تو چن کے میرے خاندان دا میں نے مارنا جے، میرا پتر مارنا جے، میری دی میں نے مارنا تے جے خدا واسطے معافی دے، غلطی میرے کو ہو گئی۔ بندے ان پکڑ کے کمرے چ لے گئے، جذبات تو میرے بندیاں دے تواڈے جے چار شریف بیٹھ کے انہاں کہ یار نہ دسدا پھر کی ہے، تے واقعی غلطی ہو جاندی انسان کولوں، ازالہ اس دا معافی ہے۔ اسی بھی مار دیاں گے، مار دینے یہ بھی مر جائے گا، ساڈا تے کہ مر گئے واپس، وہ بھی نہیں ہے، بھی نہیں ہے۔ وہ 3-4 گھنٹے دی بحث دے بعد طرفین چو بندے پہ گئے، انہاں کہا صلح کرو تے کچھ حل کرو، دھیاں لے آئے۔ بندے وچ پہ گئے، انہاں کہا جی نہ کو پھر فلاں زمینہ لکھ دے، ایک بیٹی دا رشتہ دے دے، انہیں کہا جی جو لکھو میں جی پورا آیا میں بیٹی دا رشتہ دینا، میرے کو زمینہ نہ کھالو۔ سلو نامہ لکھیندہ ہی پیا تے جس حویلے چ بیٹھے نال والے گھر تو ایک بی بی دا بہن آیا، میرے 6ویں امام دا فرمان ہے گل دل چوں نکلی دل تے لگ دی، اس مستور دا بہن بندیاں نو رلا کے را گیا، پنچایت دا سردار اس کہ کون ہے رون والی، انہاں کہا جی جڑا مقتول قتل ہویا او دی بہن ہے، اس کہ بندیاں ظلم پہ کر دیو، جدا نقصان ہے انہوں پوچھے کون نہیں دے، کی بکھاؤ گے منہ میدان معاشرے چ نبی پاک نو، جس دا بھرا مار گیا نقصان تے بڑا بہن دا، اسا کھلو جو میں ایک بار پوچھا ہوا گیا تو دیوال کھلے لے میرا پتر رب دی رضا سمجھ تقدیر ہوئی ہے تے بلکھے نال اس مارے وہ آئے آنکھیں تسی اس نے قتل کر دینے تے جی آنکھیں دے تیری مہربانی میرا تو بھی راضی ہو تو رشتے دینا ہے، زمینہ دینا ہے تے سلو کر لیے، رنی ہو سکے جو لینا ہے تسی لینا ہے، میرا تے واپس آمنا کون سلو کر لیے تسی بڑیا مکا لے، جے میرے کو پوچھ دیو تو ایک شرط میری لکھ دیو، انہاں کہا کیڑی ہو سکے میری ایک کوئی شرط ہے، جب تک میں زندہ میرے بھرا دا قاتل میری گلی چنا گیا، شیعہ سنیاں بہنہ مار جاندیاں نہیں، بھرا دا قاتل نہیں ایک سکدیاں، تو مسلمانے میں سیدان لیا قرآن میرے سر تو رکھ لے کربلا تو لے کے شام تائیں سجے وے دی آئی تا بھرا کھپے وے دی آئی تا بھرا دے قاتل دے کھپے وے دی آئی کتے نچ نچ کیا دے آنو کتھے ہی دی دے مان کر دیا تیریاں زندگیوں ایک وین کرنا ہے، میرے حصے دی ڈیوٹی مکمل ہو، مردی مر جاندی ہے لاہور لیا بہن بھرا دے قاتل تو منگ دی کچھ نہیں، پتہ نہیں کتنی غریب ہو گئی، ساکی کوثر دی دی کوفے دے بار علماء لکھ دینے آلیہ نو ایک واری نہیں 4 واری شمر نال بول، پہلی واری بول کیا دیئے شمر من اس بازار چنا گزار میں علی دی دیا، حرام زادہ داج پیو دی شہزادی بن کے نہیں ساڑی قیدن بن کے آئی، میں اس سے بازاری چو گزارنا ہے، فرمائے میرا رہ جو کوئی نہیں گیا، اس سے بازاری چو گزارنا ہے، پھر بتیاں بھجا میں زینب بے غیرتہ دے بتیاں نہیں بھجانیاں سی تشہیر کرنی ہے، تریجی واری بول کیا دیئے جے اس سے بازاری چو گزارنا ہے، ہاتھ کھول میں ہتھاں دا پردہ بنا، حرام زادہ ہاتھ بھی نہیں کھولنے، چوتھا تے آخری بول کیا دی پھر ایکو من لے میں چادر دے، ایو بازار عبور کر کے میں واپس دے چھوڑے سے، حرام زادہ دا ٹور گئے جدے مان کر دیا، بہت عرصہ پہلے دی گالے جھنگ دے علاقے چ مجلس آئی، آغا حسین مرحوم بکھر آلے گزرے رضا کر، آغا لیسن کمی صاحب دے چاچا مرحوم بہت بڑا مسائب خان سیو، اے جملہ انہاں پہ پڑھ دیں، دو دوست گزر رہے نے، ایک شیعہ ایک سنی، شیعہ ویکھیا مجلس پہ یوں دیئے، سنی نو آدھا یار 2 منٹ سن لئیے، انہی آکو بے گئے سنی پہلی واری مجلس سنیے کہ آغا صاحب یہ جملہ پڑھیا محمد دی دی چادر منگی، شیعہ رون لگ پہ او کھلو گیا او سکیا او ذاکر امام دا 1 منٹ کھلو، کون منگ دی آئی فرمائے محمد مصطفیٰ دی دی، کنہ کولو منگ دی آئی فرمائے مسلمانہ کولو، سنی بندہ ہی سیال قوم دا زمیندار بندہ حیران ہو کے دکی ہو جے مسلمان آن کلمہ بھی دے پیو دا پڑھ دے آن چادر بھی نان دے،
لبی یا کوئی نہ آغا صاحب آدھے جے لب لیندی اسی دیاں بہنا لے کے مٹھیاں تے نہ بو او منگدی رہی بدماش نچ دے رہے او اکو گل سن کے سنی نکل گیا مجلسی باقی شیعہ بے کے رون دے رہے سادہ لوگ آن زمیندار بندہ اس لئے بندے پگا بندے آن پگ لتھی ہوئی پیران جتی کوئی نہیں علاقے دا نمبردار آئی ٹردہ ٹیگر دا ویلے حویلی چایا دھیاں نکل آئیاں نوہ پیو نو رون دیا وے کیا چاچا کس مارے اسی پیکے بلائی دھیاں دے سامنے ماتم کر کیا دے او میرا پتر دسن آلی گل نہیں بدماشان دا مجمع میرے محمد دی دھیے او دیوال کھلے ہوئے او چادر منگ دیئے مسلم مرحبا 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 انہاں بچیاں دھیاں بھی سنی انہاں پوری فیملی آلے سنت انہاں پہلی باری سنیا ساڑھے نبی دی دی انہاں اپنیاں چادران دیتیاں لے چاچا انہوں جا کے دے اسا کہنا تُسی امتنیاں ہو سیدہ دی جے پیو تے دین کر دیاں ہو میں چادران نہ دے میں زندہ رہا میں توڑا مقروضہ میں قرضے دیندہ رہے سانکے دیئے میں کیا میں دور زیور لہا دے سادے دوران دھیاں تے نوان دے زیور لہا کے جی میں دسیانے بازار گیا 40,000 دے وکے چادران بنوان دیاں دیر ہو گئی شام ہو گئی نوکرانو برکیاں دی گرڑیاں بنوا کے امام بار گیا لیا مجلس مک گئی مومن گھرانو ٹر گئے نوکرانو آدھے چادران غازی دی علم تلے رکھ جو زندہ رہ گیا میں کالا ویسا آج میں کوئی نہیں آونا ممبر دی قسمیں ساری رات چادران غازی دی علم تلے رکھ کے اکو وین کردہ یاد آئی اس ویلے کتھے آئے جدن زینب منگ دی آئی اس ویلے آمیں آ جدن بازار چاہ دی آئی حیاء کرو میں توڑے نبی دی جناب شمال پاکستان ملک منتظر مہدی صاحب بھی پہنچ گئے اور 15